اختر غم حسین میں ہے لطف زندگی، رونا اگر نہ آئے تو جینا حرام ہے۔ رونی اکھاں نال دعا منگو خالق کائنات قرار حیدر مولا درجات بلند فرماوے، مولا او دے بھائیاں دی زندگی دراز فرماوے۔ میری ربائی تو شرازی صاحب تقریر شروع کر سن۔ جاگیر زہرا کو تو نے بیت المال سمجھا ہے، جاگیر زہرا کو تو نے بیت المال سمجھا ہے اور غاصبوں کو صاحب کمال سمجھا ہے۔ چاچا جی، جاگیر زہرا کو تو نے بیت المال سمجھا ہے اور غاصبوں کو صاحب کمال سمجھا ہے۔ اوے تیرے سے تو بہتر ہے نصرانیوں کا یقین جنہوں نے جناب سیدہ کی بددعا کو زوال سمجھا ہے۔ تو میں شرائی صاحب اگلے اپیل کرساں کہ او اے 4 دن پہلے 24 ذی الحج نوں مبالہ ہویا ہے نصرانیہ نال، او مبالہ سچے کیویں گئن شاوری انشاءاللہ توان انج وکھائسن انج سناسن جو توان پتہ لگ سی کہ سچے ٹردے پہن اور جھوٹھیں دے مقابلے جا رہے۔ اور میں سلام پیش کردہ ہوں نا عیسائیاں نوں چاچا جی جنہوں نے سیدہ دا حیا کیتا ہے۔ ہون تے جیڑا 2 دن مجلس کرار لگ پوے او نال شاہ جی لکھوا دیندہ ہے، خدا دا نا ہے سید نہ بنو، سادات دا حیا کرو اور اولاد بطول دا مقابلہ نہ کرو۔ جیڑے بھی حیا کردن سیدہ دا مولا کی کائنات تواڑیاں دیاں بہناں دے پردے محفوظ فرماوے۔ واجب القدر واجب العزت آغا سید مظہر علی شرازی اور ساڑھے کول ایک او خطیب آئین قرآن شریف دے شاہراں دا اپنا بہترین محل ٹھیک ٹھاک لکھاں دے حساب تے مرید، لیکن سید زادے نے قرآن پاک دے حافظ بھی ہیں۔ جدو مطالعہ کیتا ہے نا قرآن دا تے قرآن قصیدہ نظر آئے آل محمد دا، اس لئے سید آگئے پیر طریقت رہبر شریعت خطیب اہل سنت سید آدھا سید عرفان حیدر شاہ صاحب شاہ رندیاں گلنا سن کے ویسو جڑے بندے باہر گئے ہو او ضرور شاہ رندیاں۔ اور آغا مظہر شرازی بھی اس موجودہ دور دے باعمل ذاکر اور شریف و ذاکرین سید آدھا ہر غریب امیر دنال تامن کر دے مالک کائنات ساڑھا فخرن مولانا دی زندگی دراز فرمائے۔ ذکر محمد و آل محمد بیان فرمائے سن اور اسی سپیشل انہاں چودھریاں دا شکریہ ادا کر دیں سید آدھے کہ ساڑھے گھر دی پوڑی تو سا اپنے گھر وچھائیے مالک کائنات تواڑیاں زندگی اندراز فرماوے، تواڑے مال و جانچ مولا برکت عطا فرماوے۔ باواز بلند صلوات۔ بسم اللہ سے خیریت تھوڑا جا بہوا پانی سانے پینا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت من الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر سات وفی کل سات من سات لیل والنہار ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعیناً حتی تسکنہ ارزقتاً وتمتعہ فیہا طویلا۔ رب صلی علی محمد وعلی محمد یا فارس الحجاز ادرکنی ادرکنی ادرکنی۔ بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ العلی هو العلی اللہم صلی علی محمد وعلی محمد راجل فرج آل محمد صلوات بر محمد و آل بیت۔ ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم باواز بلند صلوات۔ اما بعد بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین باواز بلند صلوات۔ عالمین دا خالق دوست تمام مومنین و سادات شیعہ سنی حضرات آل محمد دے ذکر ٹورا اپنے دربار وچ قبول و منظور فرمائے۔ کائنات دا خالق بانیاں نے مجلس دی صف ماتم وچھائی خلوص نیت نال خرچ اخراجات کیتا اپنے دربار وچ عبادت شمار فرماؤ۔
مالک بانیان مجلس دے جمی مرحومین دے درجات بلند فرما، جمی مقاصد شریعہ پورے فرما۔ حاضرین مجلس مومنین و مومنات شیعہ سنی حضرات دیاں میرے سمیت جائز آرزویں پوریاں فرما۔ اس صفحے آزاد حقیقی مالک حقیقی وارث اپنی آخری حجت ساڈے آخری پیشوا امام زمانہ اجل اللہ فر شریف تجل ظہور فرما۔ جتنی دیر تک تیری آخری حجت ساڈے آخری امام نو تیرے اذن ظہور نہیں ملدا، اتنی دیر تک مقامات مقدسہ دی خود محافظت فرما۔ مالک جنہاں بھوک لگی ہوئی ہے انہاں نیاں توانائیاں آمین آکھن واسطے تیار نہیں، مالک انہاں نیاں توانائیاں بحال فرما۔ اہل بیت دے گھرانے لے کے صلوات سمجھ کے ہکو صلوات پڑھو تے کھلیاں چہریاں نال باواز بلند صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ جیڑی آئے کریمہ جناب دی خدمتی تلاوت کی تی رحمان رحیم اللہ نے اپنی لا ریب تے بے عیب کتاب وچ ارشاد فرمایا، اے ایمان والو تقوی اختیار کرو اور سچوں کے ساتھ ہو جاؤ۔ تفصیل وچ میں نہیں وینا، انجے بالکل مختصر انداز وچ میں جناب دی خدمت کرنی۔ ذہن کچھ ہو رہی چکے سرکار نے آرڈر دیتا ہے، چلو ایسا موضوع نہیں، دعاواں لین واسطے میں بہنے ہاں۔ مذہب ذہن وچ نہیں رکھنا، شیعہ سنی دیوبندی اہل حدیث جیڑا تیرا مسلک ہے، جیڑا تیرا مذہب ہے، تین تیرا مذہب تیرا مسلک نصیب ہوئے، جس امام دا پیروکار ہیں وہ امام تین نصیب ہوئے۔ میرا مجلس پڑھن دا مقصد ہے نہیں بندہ اپنے امام نو چھڑے تے کسے ہور امام والے پاسے ٹرے، اپنا مسلک چھڑے تے کسے ہور مسلک والے پاسے ٹرے۔ ساڈی شیعہ دی یہ ڈیوٹی نہیں بندے شیعہ کرنے، حالانکہ ساڈے اندر والا جیڑا ہے نا وہ ہر ویلے جاری رہندا ہے۔ ساڈے گھر کوئی نلکا لاؤن آ ونجے تے ساڈی کوشش ہوندی ہے بدو نلکا لگے ادو علی ولی اللہ پڑھ لے۔ خوش ہے نائی مسکین دیگاں پکاؤن آیا ادو چھری نال ہاں جی وصل کتردا پہ، ادو اسا سرکار دی ولایت اہل بیت دے گھرانے دی فضیلت شروع کر لئی۔ ذہن ساڈا انج ہی ہوندا ہے بے نائی دیگاں پکا کے ہٹے تے اپنا حصہ بھی لیوے تے آکھے میں شیعہ ہو گیا۔ اساں اندروں ابالے ہوندے سن کال ہوندی اندروں پئی ہوئی بندہ شیعہ ہو جائے، حالانکہ سن شیعہ بندہ کرن دی لوڑ نہیں تے نہ ساڈے طاقت ہے واسا کہ سا بندے شیعہ کریے۔ سن صرف یہ کچھ آکھنا چاہیے بے جیڑا بندہ بندے دا پتر بن کے جہان تے آئے، جیڑے انسان انسانیت دے دائرے چ رہے کس جہان تے ہے، وہ انسان اتنی دیر تک کامل انسان ہو نہیں سکتا جتنی دیر تک 14 دا غلام نہ ہو۔ کوشش کرے ہے ایک اور میں بھی جناب دی خدمت گزارش کراں، وہ بندہ پڑھن والا چھوٹو ہوئے وڈو ہوئے امیر ہوئے غریب ہوئے دور تو آوے قریب تو آوے، ٹھیک ہے جی، کالا پڑھن والا ہوئے چٹا پڑھن والا ہوئے، پڑھن والے نہ ویکھیا کرو ذکر ویکھیا کرو۔ تے میں سیدہ نسل رسول ہارا زادار دی مومن شیعہ سنی دی منت کرساں، مذہب ذہن چ نہیں رکھنا، گل ذہن چ رکھنی ہے، چونکہ اللہ نے شیعہ بنا کے جہان تے نہیں بھیجیا، سنی بنا کے جہان تے نہیں بھیجیا، دیوبندی اہل حدیث بنا کے جہان تے نہیں بھیجیا، اللہ نے سن انسان بنا کے جہان تے بھیجیا۔ تے پہلے انسانیت ہے بعد وچ مذہب ہے، تے بندہ انسان ہی نہ ہوئے جڑے نے بولے جنہ دے چہرے تے مسکراہٹ ہی نہیں آئی۔ میں کوئی عربی دا جملہ آکھیا کوئی مشکل بن گئی، میں گزارش کیتی ہے بندہ بندے دا پتر ہی نہ بنیا ہوئے، یہ انسان ہی انسان نہیں۔ کئی بندے اس لبادے چہن زہر بندے انسان ہیں، مگر انسان حقیقت چو انسان جدہ زہر اور باطن انسان نہ لے۔ ایک بندہ خندق کے چایا نبیوں دے سردار تے سلطان نبی نے واللیل دیاں زلفالے مٹے تے سونے مدنی نے وما ینطق عن الہوا دے مصداق رسول نے فرمایا کتا بھوک رہے، کوئی ہے جڑا اس کتے دی بھوک بند کرے؟ اے خندق کے کہیں صحابیہ کہ یا رسول اللہ تو بندہ ہے، تو سا فرمایا کتا، میرے آقا فرمایا اے بندہ نہیں حقیقت چ کتا ہے۔ اس دا مقصد ہے زہر دا بندے آلہ ہائی، حقیقت چ بندہ نہ، جو نظر نبی نہ ہے۔ میرے بعد محقق شخصیت بیٹھن، اے داری پڑھی لکھ شخصیت ہے، پڑھے لکھے احباب میرے مجلس بیٹھن۔ میں جاپان چو نہیں آیا، تس امریکہ چو نہیں آیا، میں بھی ہر ویلے تھا، تساں بھی ہر ویلے تھا، ایک نہیں تے دوجے مجلس
جناب دے چہرے دی زیارت ہوندی ہے. میں جناب نو اچھی طرح جاننا, تساں میں اچھی طرح جان دیو, ٹھیک ہے جی. میں اتنے محرم بک کرن نہیں آیا, میں توانے تقریر سنونی ہے تو تساں آکھنا وے شاہ جی ساڈے کول محرم پڑھو, اے نہیں ہونا. بہرحال ترلا اتنا ہے بگال ذہن وچ میں کوشش کرواں تواڈے ذہن وچ بوے, تساں کوشش کرنی ہے جلدی جلدی وصول کرن دی, تاکہ حضرت صاحب دے اور تواڈے درمیان میں زیادہ دیر حیل نہ ہوا. گل مذہب ذہن وچ رکھ کے نہیں سننی, ایز اے انسان میری گل سننی, اپنی حویلیاں بہ کے نتیجہ کਢنا ہے. اگر نتیجہ حق تے نکلے تو میرے حق وچ دعا ضرور کرنی. جڑی آئے کریمہ جناب دی خدمت تلاوت کیتی, مالک کے کل, مالک مختار, پوری کائنات دے مالک اللہ نے ارشاد فرمایا, اے ایمان والو تقوی اختیار کرو, مع الصادقین, اور سچوں کے ساتھ ہو جو. آیت نازل ہوئی نبی دے صحابہ دے سامنے, نبی نے اپنے صحابہ دے سامنے پڑھ کے آیت سنائی. ایک صحابی دا ساڈے تے سان اس نبی دے قدم چوم کے آکھے یا رسول اللہ, اے جنہاں دے نال متقی ہو کے رلن دا اللہ حکم دیتا ہے او سچے کیڑے ہیں؟ پتہ نہیں کتنے دی زبان پیر اصغر شاہ ہلنی ہے, کتنے دے سیر تو میرا جملہ لگ وینا ہے. اس نے پوچھیا وہ سچے کیڑے ہیں جنہاں نال سن متقیان رلن دا حکم ہے؟ نبی دے چہرے تے مسکراہٹ آئی, وما ینطق عن الہوی, زبان نبی نے حرکت لے آندی. میرے آقا فرمائے احسان کیتے آون والی نسلاں تے پوچھ لے تھوڑا جیا صبر کر, کوئی دن آسی میں او سچے میدان وچ ٹور کے ویکھے سن جو سچے ہن کیڑے. بس سچے قرآن دی نگاہ سچے, قرآن دی نگاہ صادق. کون ان اللہ دے نبی آکے کوئی وقت آسی میں ٹور کے وکھے سے 21 ذی الحج یہ مہینہ 10 ہجری 21 ذی الحج, مدینہ نبی دی مسجد, نجران چو کچھ بندے آئے, یہ نبی نال بحث کرنا چاہتے ہیں. یہ مسجد سامنے آئے, اطلاع ملی جی نجران چو کچھ بندے آئے توڑے نال گل کرنا چاہتے نساں. اس نو نبی منن واسطے تیار ہی نہیں جس نو پتہ ہی نہ ہوئے, جیڑا جان دے ہی نہیں اس نو نبی کیا مننے. اللہ جس نو نبی بنائیں دے, رسول بنائیں دے, امام بنائیں دے, اللہ اس نو اپنی علم دا مالک بنائیں دے. پتہ نہیں یہ ٹھٹی والے علاقے کوئی نبی ایسا آیا ہوئے جیڑا نبی انہاں نیڑے نیڑے والے درسنج پڑے ہوئے. پوری کائنات ربوے تک نبی ہے جنہ دے نزدیک ہے با اتھے آیا تتھے پڑھیا تو وقت اتھے نبی ہو گیا. اے جڑے اتھے پڑھ کے نبی بندے نو ہو رہن تے جنن اسا نبی مندیاں کائنات نائی او ہان تے وقت جنن اللہ نے نبوت و رسالت دے تاج عطا کیتے حضرت آدم تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک کوئی نبی کوئی رسول اتنی دیر تک اللہ نے کسا نبی نہیں بنایا, کسا رسول نو رسول نہیں بنایا, کسا نبی دے سر تے نبوت دا تاج نہیں رکھیا, کسا رسول دے سر تے تاج رسالت نہیں رکھیا, جتنی دیر تک حسنین دے نانے دی نبوت و رسالت دا نبیاں کلمہ نہیں پڑھیا. نبی کلمہ پڑھ دے گئے. اللہ اکبر, یا رسول اللہ, حق یا علی علیہ السلام, زندہ باد مردہ باد. اللہم صلی علی محمد و آل محمد. بھائیاں دی کتابیں میں موجود ہے. با انبیاء و مرسلین نے سرکار ختم مرتبت دی نبوت و رسالت دا کلمہ پڑھیا. علی نے, اللہ نے اس علی دے اس علی خالق نے نبیان نبی تے رسول بنایا. سرکار ختمیہ مرتبت بات لمبی ہوئی سی. جناب ختمیہ مرتبت دے کول اطلاع آئی جو نجران دے کچھ بندے تو ان ملنا چاہتے ہیں. میرے آقا فرمائیں دیں اتنی دیر تک ملنا ممنوع ہے جتنی دیر تک میری شریعت مطابق لباس زیب تن نہ کرن. انہاں دے جسمت لباس کیویں دے آنے ساڑھے یار ریشمی لباس, چاچے اور یادن پینٹ کوٹ انجے جی میں اے پہرے تو پہلے ہوتے آنے ریشمی لباس جسم تے ریشمی, کیونکہ نبی دی شریعت مرد آستے حرام قرار دیتا ہے ریشمی لباس. سونا مرد آستے حرام ہے, ریشمی لباس مرد آستے حرام ہے. جیڑا جیڑا بندہ چودراٹ نو
उत्ते ते बुलंद करना चाहता है ते लाकट सोने दे पिंदे ते सोने दी मुंदरियां पिंदे। सैयद दा मशवरी अपनी हवेली च बह के अपने गिरबान झाती पा के अपनी अदालत च आप पेश हो के वेख जिस दा कलमा पढ़ी उस दी गल मन्नीए। अगर जे चुदराट नूं सोना बुलंद करदा हुंदा ना ते तेरी इज्जत च फजीलत दा बैस बनदा हुंदा सोना, ते फिर नबी आख्या पा जे अगर चांदी तेरे आस्ते नबी जायज़ करार दी है, सोना क्यों जायज़ नहीं करार दिते? दा मकसद है मर्द जेड़ा है उसकी इंसानियत नूं दागदार करदा है सोना। अगर तेरे हक च फायदा मंद होंदा ते भावें आ जी नबी जो मना की। कई बंदे ऐसे हैं जेड़े नबी दी गल मनदे नहीं, नबी न मनदे, नबी दी गल नहीं मनदे। चलो मैं मिसाल देना, कई बंदे कुत्ते रखे हुए, कुत्ता कई बंदे शौकिया कुत्ते रख देन। यतीमा दा एहसास नहीं, कुत्ते दा एहसास है। इलाके दे मस्कीन गरीब बूहे ते आवन ते धिक्के दे के हटा छड़ने। कुत्ते न शनील दियां रजाइयां देसी घ्यो पिवाए जा रहे हैं। मेरे मुर्शद दी हदीस है, सरकार खतमी मरतबत फरमांदे ने जिस बंदे ते अल्लाह दी ज़ात नाराज होवे उस दी ड्यूटी कुत्तियां ते ला छड़दा है। खिदमत कुत्तियां दी ओ करन लग पौंदा है क्योंकि अल्लाह दी नाराज़गी दा सबब बनदा है। ये दुध किदे आस्ते अल्लाह बनाया है? बंदे आस्ते बुलिया है जे, चंदा नहीं मंगदा। बाबा बुढ़े शाह जी, मैं आज तुहाडे नाम दा पता लगदा बा तुहाडा नाम बाबा बुढ़े शाह, मैं भुल ही रहा। बाबा बुढ़े शाह जी मैं गुजारिश पे करदा बा दुध अल्लाह ने किदे आस्ते बनाया? किते दिल च विलायत अमीरुल मोमिनीन होवे ओ सारे जवान होंदे। नारा हैदरी नाले जन्नत तो जवाना जाना है। इस दा मकसद है बाबे बुढ़े ने वैन देंदा ते बैठा बांस कोले ते हे सैयद ते हे शिराजी। ध्यान करिया जी, बंदे आस्ते अल्लाह दुध बनाया ते शराब कुछ बंदे हैं जेड़े घुटींदे लफ्ज़ शराब आउंदी है, बंदे घुटींदे। मैं आदा बंदे नहीं घुटींदे, उन्हां दी इंसानियत दागदार हो चुकी है, वो इंसान नहीं रहे। शराब हराम है, दुध हलाल है। मैं उस बंदे ने किवें बंदा मन्ना बा जेड़ा शराब नूं अपने आस्ते हलाल करार दिती खड़ा है ते जेड़ी हलाल है यो कुत्ते पे वेंदा खड़ा है। कुत्ता वेखो ना, बंदे जहन्नम में जा रहे हैं, जहन्नम में। नबी दी उम्मत दे 73 फिरके, सतफ्तार उम्मती बेसलासिन व सबीना फिरका कुल्लुहुम फिन्नार इल्ला मिल्लतन वाहिदतन फिल जन्ना। नबी दी हदीस है, भाइयां दी किताब विच वाज़े तौर ते मौजूद है। पीर और मेरी गल दी तस्दीक करे सन 72 जहन्नमी ते एक जन्नती। ओ जेड़ा एक जन्नत च जा रहा है उस च इन्हां 72 च कोई एक अमल ऐसा बुलांदे जेड़ा 72 च नहीं तो सेक के च है। एक अमल हाँ वो 72 च नहीं तो सेके च। नबी दी उम्मत दे 73 फिरकियां शराब हराम है। नबी आखे शराब हराम, नबी दे नाइबीन आख देन शराब हराम। ये जी यजीद की टक्कर आई ना हुसैन नाल, गल लंबी हो गई है। हुसैन नू यजीद आखे है ब मैं तेरे नाने दी शरीयत दे नकले कुफर ना बादशाह, तेरे नाने दी शरीयत दी बुनियादां हलानियां, तेरे नाने दी शरीयत शराब हराम है, मैं जायज़ करार देना। मेरे मुर्शद फरमाया जब तक मैं और मेरे जिया इस जहान ते एक भी मौजूद है शराब हराम रासी। हुण इसका मकसद है करबला दे मैदान तो बाद इस लम्हे तक और 12वें दे ज़हूर तक दो ही मजहब हैं, या हुसैनी या यजीदी। मेरे नज़दीक चूँकि मैं फ़कीर दिया बंदा, मेरे नज़दीक दो ही मजहब हैं, या हुसैनी मजहब है या यजीदी मजहब है। जिथे हुसैन दा किरदार नजर आवे समझो हुसैनी है, जिथे यजीद दा किरदार नजर आवे समझो यजीदी है। अगर शराब हलाल है तेरे नज़दीक तो वह तेरा हुसैन नाल तल्लुक नहीं, तेरा यजीद नाल तल्लुक, क्योंकि यजीद शराब नू जायज़ आखे, हुसैन शराब नू हराम आखे। वो बंदा आके मैं नबी दा कलमा भी पढ़दा, नबी दी अहल बैत नू भी मनदा, मैं उन्हां दे प्यारियां नाल प्यार करेना ते वत उन्हां दे
حکم دی تابعداری زندگی نہیں گزاردا کہ منی پیر شفقت شاہ مثال نہ پہ دیں دے، حالانکہ انہوں نے مثال میرے تے بڑی غلط دیتی ہے نہیں تسی مہمان نواز ہوئے اسی گل نہیں میں پانی مثال دیون لگے ہیں بھی اس نو استعمال بندہ چنگے سونے انداز نال کرے نا وجد دے آستے دین دے پہ دی کتنی گھٹ دی ہے کتنی ود دی ہے مثال اچ بھی احترام قائم ہونا چاہیے دے مثال ایسی دیو با اگلے دا ذہن ضمیر مطمئن ہوئے ہاں جی اس دے ذہن ضمیر تے چوٹ نہ پوے خوبصورت پیاری حسین جی مثال دیو تاکہ چونکہ مثال اصل نو واضح کر دیئے نا تے جس واسطے کیتی جا رہے جٹکالی دے وچ میرے بزرگ خدا انہاں دے درجات بلند کرے فرمائندے ہیں جڑے مثال دے دوران جتنیاں گالیاں کٹ سو نا تے آخر تے جس نو تسا نتیجہ دینے سمجھو ساریاں اودی تسا جھولی چ پا چھڑی گل لمبی ہوگی میں گزارش پہ کرداں نبی نے فرمایا میری شریعت مطابق انہاں کو لباس پا کے آؤں چونکہ ریشمی لباس لہاؤ خوبصورت پیارے سونے حسین لباسہ تو منع نبی نہیں کیتا جیڑا خوبصورت جتنا قیمتی لباس پاونا چاہنا ہے تیرے کل طاقت ہے پا مگر او پا جدے تے نبی راضی ہے نبی دی اہل بیت راضی ہے لباس ہو نہیں ہونا چاہی دے جدے تے نبی راضی نہ ہوئے لباس پائے نبی دی کچہری چاہے 3 دن تک نبی نال بحث رہی لڑائی ہوندی ہے 3 قسم دی ایک لڑائی ہوندی ہے زبان نال ایک لڑائی ہوندی ہے ہاتھ نال ہن جنہ بندے آسے پاسے ویکھے زبان نہ تو نہ دی بھی ہیں یا نہیں یہ زبان کے دا ایدو ہونی آئی جو انج ویکھے کوشش کیتی کرو سیانے بندے ہو پڑھیں بندے ہو پڑھن والا بیان کرن والا بیان کر رہے ہوئے نا تے ایتھے بے کو دی گل سنی کرو تاکہ ڈیریاں تے بے کو دی گل دا نتیجہ کڈھیا کرو ایتھے تو سے پاسے دھیان کر دیو تو بات آخنے جی شرازی آیا ہی بڑے چاہ نال منگایا نا وان وٹیں دگے وان شرازی کے وٹنا تو اپنا آپ وان وٹن شروع کر دیں دے ہو معصوم دی محفل بہ کے بندہ دھیان ہی نہ کرے تے وان تے بندے دا وٹیا پہ پڑھن والے تو ڈائم نہیں ہوندا میں اپنا حصہ پڑھنا ہے تے اپنا لنگر لینا اے بھی لے کے بہن انہا لینا سارے کیا خیال تسا صرف سننا نہ تسا لنگر دیونے نہ تسا جیب والا لنگر دیونا تسا صرف داد دینی ہے تو میں سید ہو کہ تو آنا دا کھڑا با داد دے لنٹر نہیں پوندے میرے بارے چ نہیں بولنا تے شاہر دے بارے بول سو شاہر دے بارے چ نہیں بولنا تے کسے ہور دے بارے بول سو با ادھی بارے بولے ہو ستے اے داد گھٹ وینی ہو انہاں دے لنٹر نہیں پوندے تنے خزانہ مقدہ ایتھے 14 وسدے ہوئن تے 14 دی فضیلت سن کے بندے دیئے جا ٹھرے اپنی ماں دا شکریہ بھی ادا کر تے 14 دے بوہے تے چھوک جنان منے تے توجہ نہیں فرمائی تو سلامت رہو مالک عزت دا کر توجہ کرنی ہے سارے احباب میرے پاس دھیان کرے ہے 3 قسم دی چاچا جی لڑائی ہوندی ایک زبان دی لڑائی پیر بڈھے شاہ جی ایک ہاتھ دی لڑائی ایک روحانیت دی لڑائی زبان دی لڑائی مناظرہ دل یہ تو آڈے میرے واسط دی بات نہیں مناظرے کرنا یہ علماء دا کام ہے تے علماء لڑدین قرآن نال اے جڑی ہون کلاشن کو فائیں نا تو مسجد ہیں ہاں جی سازشاں ہونی ہیں یہ مسجد نہیں یہ مسجد زرار ہیں اے جتو کسا مسلمان دے گھر جلاون دی تے کسا نوجوان نو مارن دی سازش ہوئے وہ مسجد نہیں ہوندی مسجد ہوندی ہے خدا دے گھر دے سجدے ڈیون والی جان مسجد آ دین تے جتے سازش ہوئے مسجد نہیں یہ مسجد زرار ہے بہرحال بات سائڈ تو ہوئی سی یہ علماء دا کام میں مناظرہ کرنا یہ زبان نال گل ہوندی کیا خیال ہے توڑا با مناظرہ کر دیں کہ صاحب مولوی نے ویکھے بدوجے دے منہ تے تماچا مارے با ماننا ایتھو مناونا ایتھو ہی قرآن دی آیت ایتھو حدیث ایتھو قول معصوم ایتھو دنیا دی کوئی مثال ایتھو منوانا اس نو آدن مناظرہ ہاتھ دی لڑائی مقاتلہ سوٹا ڈنکا تلوار نیزہ ہیں جی بندوق اے جڑے ہتھیار ہاتھ نال جڑے ہتھیار استعمال ہوندے اس نو آدن مقاتلہ تے ایک جنگ ہوندی ہے روحانیت دی جنگ
یہ جیڑی روحانیت دی جنگ جدے چ اپنا کردار پیش کرنا ہوندا ہے میں دنیا تو آن تو لے کے اس لمحے تک میری زندگی کوئی جھوٹ وکھا کوئی بدماشی وکھا کوئی شراب پی ونڈیا نہیں میرے پاس جناب روحانیت دی جنگ یعنی اپنی روحانیت پیش کرنا میرے کردار نو اگر تیرے نزدیک کوئی داغ لگ گئے تے سامنے لیا میں تیرے سامنے میری زندگی تیرے سامنے اس نو آدن مبالہ کئی بندے بحث کر دے نا اے جڑی پٹڑیوں بندے لتھے نا اے مختلف فرقیاں بندے تقسیم کیوں ہوئے اس واسطے ہوئے بجنہان دے تدین نازل ہوئے بندے انہاں تو لیا نہیں گال آگئی یہ تو کنجوسی نو بنجے نماز شیعہ بھی پڑھ دیں سنی بھی دیوبندی پڑھ دیں اہل حدیث بھی نبی دی امت دے 73 فرقے نماز پڑھ رہے ہیں یا نہیں پڑھ دے پہن ساڑھے تے سوٹا لے کے جو سوار ہو گئے ہیں علی علی کریں دیں علی نبی نے زندگی چ ایک واری وکھایا میں ایک گال کرنی ہے ہر ذہن تک میں وہ بات پہنچانا چاہنا ہر ضمیر نو کھٹکاونا چاہنا تیرے لوہے ایمان و عقیدے تے میں لکھنا چاہنا نبی نے زندگی چ عمل کیتا ہے 23 سال لگاتار یہ نماز دا پڑھنا دن نے 5 واری پڑھی میرے پاس توجہ کرے کتنی واری جڑے پڑھ دے بولیا ہے جڑے نے پڑھ دے مالک توفیق دینے 5 واری دن نے پڑھی تے مہینے چ 150 مرتبہ 3 5 نال ضرب دے ہوتے 100 150 مرتبہ اے 150 مرتبہ نبی نے مہینے چ پڑھی اے سن 150 سال نال یعنی 12 مہینے نال ضرب دے ہو 1800 مرتبہ نبی نے 1800 مرتبہ عمل کیتا اس 1823 سالہ نال ضرب دیو 41,400 مرتبہ نبی نے نماز پڑھی کنڈیاں بند کر کے دروازے بند کر لیندے ہیں تو نبی نماز پڑھ دائی نہیں پہ بول دے چندہ منگے نبی نماز پڑھ دائی زیر آسمان پڑھ دے ہیں صحابہ دے جمع غفیر نو جماعت کریں دے نبی دے پچھے لین لگی ہوں دی آئی معتبر صحابہ دی جڑے نبی دے پچھے نمازہ پڑھ دے ہیں یہ نمازہ پڑھنا لے نبی دے پچھے 23 سال عمل کر دے رہے تے نبی آنکھ نوٹ دے گئے بندے آکھیا پتہ نہیں ایتھے بندیاں ایتھے بندیاں ایتھے بندیاں یا کھول کے پڑھ دیاں مسلمان تیری عقل دا شرازی کیڑے چوک تے ماتم کرے جیڑا عمل نبی نے 23 سال لگاتار کیتا ہے تے 41,400 مرتبہ کر کے دکھایا ہے کلمہ پڑھنا لو ہوتے تے کٹھا نہیں تے جیڑا غدیر ہے ایک واری فرمایا من کن تو مولا ہو جدہ دل بنے حیدری جیڑا زندگی چمل ہی ایک واری کیتا ہے من کن تو مولا ہو فہازا علی جن مولا جس دا میں مولا اس دا میرا بھیرا علی مولا ادھے بندے کی میں کٹھے ہو سکتے یہ جلنا نماز دا فرق ڈسے ہے نا بھائی ایتھے ہون تو آڈے سیانے جے مجمع تشریح دی تو لوڑ کوئی نہیں ہوندی یہ جڑے دسن آلے نا یہ نبی دی زندگی تو ڈھیر پچھو آئے کوئی 70 سال کوئی 150 سال انج پچھو ہم دے رہے ہیں تے دس دے رہے ہیں ایک ہستی آئی ایک امام آن جڑے مدینے دے بالکل قریب آن انہاں دا مدینے نال تعلق آئی ہاں جی مالکی قبلہ میری گال دی تصدیق کر سن انہاں دے دووے فتوین وہ آدھن ہاتھ بن کے پڑھو تاں بھی نماز ہے ہاتھ کھول کے پڑھو وہ آدھن کدی نبی نماز ہاتھ بن دے ہیں کدی کھول کے پڑھ دے اے ابو ہریرہ دیئے ساڑھے کے سامنے بڑیاں روایتاں پیر اصغر شادی موجود ہیں قصت ہٹ نہیں سیدہ نسل رسولہ معذرت نال گزارش کردہ تکلیف ہون دیئے اے ویکھو نا تساں اگر ماجدہ چور لبنا ہوئے تو لب لیندے ہو تے دین دے چور دا پتہ نہیں اے تساں کڑنگ گڈنی ہوئے تو چنگے بھی دی تلاش چوندے ہو حکا لینا ہوئی تے 4 واری ناپ کے تے ٹھکور دیں کچی مٹی تے نہیں بالکل کھڑکدہ ٹھیک ہے پکو یا ٹھیک ہے ہویجہ لینا ہوئی تے ٹھکور دیں امام بناوڑ ہوئی تو پتہ ہی کوئی نو ہیٹ نہیں میں گزارش کردہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ
انہاں دے کول 5000 تو سیدزادہ 5000 تو لے کے 25000 تک احادیث موجود ہیں. گھٹ منتے 5000 زیادہ منتے 25000. اے 5000 تو 25000 تک ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ تو احادیث نبی دی مروی ہے. پوچھے گیا بھئی اتنیاں حدیثاں جناب حضرت ابو ہریرہ تو کیوں لئیاں؟ انہاں کہ جناب ایک دن نبی دی محفل وچ بیٹھ اے 4 سال زندگی نبی دی آخری جیڑی آئی نا ادھے چے نبی دے نال رلیں. نبی دی زندگی دے آخری 4 سال حضرت ابو ہریرہ نال رلیں. گال میں نتیجہ دینا پیا بس نبی دی محفل وچ بیٹھے نبی دے سامنے دودھ دا پیالہ آیا نبی وہ دودھ پیتا. گل سمجھ آ رہی؟ دودھ پیتا نبی پیالہ واپس کرن لگے. حضرت اپنے مقام تو اٹھے نہ کیا اللہ دا نبی اگر اجازت ہوئے تو اس پیالے میں وصول کراں. نبی نے دے ہاتھ دیتا انہاں تھوڑا جہا پانی پایا جڑے ویلے پانی نہ ہلایا تو کہ بن گیا جڑا پانی دودھ پانی نہیں پیندے اگھال تھوڑا جہا پانی اگھال انہوں پیتا. بھائی دلیل دین دینا اساں حضرت ابو ہریرہ تو نبی دیاں 5000 احادیث اس واسطے لئین او جیڑا دودھ پیتا ہی نا نبی نے اس دودھ دے پیالن تے اس دودھ نو نبی دے ہوٹھ لگ گیا. نبی دا لعاب اس دودھ چے جڑے دودھ رہ گیا ہی نا اس پیالے تھوڑا جیا او دے چ نبی دا لعاب یعنی نبی دی تھوک رل گئی آئی. او جڑے ویلے اگھال پیندے گئے تو انہاں دا سینہ روشن ہوندا گیا سارے صحابیاں نالو انہاں دا عرف والا مقام تے بلند علم ہو گیا. مسلمان اگر تیرے نزدیک انج ہی ہے یہ جیڑی ہستی حضرت کریم کربلا دے نانے دا او اگھال پی لے وے او دے کول 5000 حدیث لینا تیری شریعت تے جس حسین نانے دی زبان چوس چوس کے پروان چڑھے اس حسین کو کتنی حدیث لئین یعنی تیرا حق بندہ ہی نا اس حسین جیس اپنی پوری زندگی اپنے نانے دی زبان چوسی نانے دی زبان چوس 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 کے جس نواز رسول نے پروان ہونا شروع کیتا. تیرا حق بندہ ہی ساریاں احادیث انہاں دے کول لے ہیں جنہ زبان چوسی. بہرحال اس گل دی بحث ضرورت نہیں بہت دو کیوں نہیں لئیاں گئیاں ایدو کیوں لئیاں گئیاں اے لفظ کیوں اپنے ڈیریاں تے بہ کے ونڈ کریا ہے. میرا کام میں تو انگال سناونا تے منصف مزاج بندے دا کام میں انصاف کرنا. جیڑا بندہ عدل نہیں کر سکتا اس نو بندہ آکھواون دا حق نہیں. جیڑا عدل کرنا جاندہ ہے عدل سننا جاندہ ہے حقیقت چو ہی اپنے آپ نو انسان کھا سکتا ہے. گل سے نیچے 3 قسم دی لڑائی گلاں جو گلاں نکل دی ہیں 3 قسم دی لڑائی مناظرہ مقاتلہ مبالہ. اے نبی نے بابا جی 3 دن پہلی لڑائی لڑی عیسائیاں نال نہ مناظرہ اگے بیک تھوڑکا چچا نہیں تیری مہربانی اگے میں لین بنائیے توجہ کرے آئے جی. مناظرہ نبی نے لڑیا مناظرہ لڑنا شروع کیتا 3 دن تک 21 ذیلاج 22 ذیلاج 23 ذیلاج نبی اے گلاں کر دیں نبی دا جواب دین دیں اے انکار کر دیں وط نبی جواب دین دیں پھر انکار کر دیں پھر نبی جواب دین دیں. یعنی اپنی رسالت پیش کیتی اللہ دی توحید قرآن نقلی عقلی دلیلہ نبی پیش کر دے رہے علی تے حسنین نو نبی پیش کیتا. اے عیسائی نہ مننے 3 دن تک نبی مناظرہ کر دے رہے 3 دن تک 21 ذیلحج 22 ذیلحج 23 ذیلحج اے مناظرہ نبی کر دے رہے اپنی مسجد. عیسائی نہ مننے پتہ نہیں کتنے بندیاں دے سر تو لگنے کتنے بندیاں دی زبان علی حق دی خاطر ہلنی ہے کتنے بندیاں میرے نال رلنے کتنے کڑی کے میرا چہرہ وے کھڑے ہیں. میں نے اس منبر دی عظمت دی قسم 3 دن دی دیگر ڈھل دی کھڑی آئی آسمان تو جبرائیل نازل ہویا جو اللہ پیا دئی انہاں نے چھوڑ انہاں دے بوہے تے وان جنان دے بغیر نہ تیری نبھدی ہے نہ میری نبھدی. سلامت رہو. جبریل میرے مالک نو آگ تیرا حبیب پوچھدا کھڑا ہے میں اس بوہے تے ونج کے کرنا کے
میں آکھے جی اس دروازے تے ونج نہ دے بغیر نہ تیری گزردی نہ میری گزردی جی نہ تیری نبدی نہ میری نبدی بس بوئے تے ونج کہ میں کیا کرنا ہے تے آیت نازل ہوئی فَقُلْ تَعَالُوا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ انہاں آکھ یعنی عیسائیاں آکھ چھوڑ بحث کرن دی ضرورت نہیں مناظرہ کرن دی ضرورت نہیں انہاں آکھ چھوڑ کل 24 ذی الحج صبح دے ٹائم تسا اپنے پتر لے آؤ میں اپنے تسا اپنیاں نساء لے آؤ میں اپنیاں تسا اپنے انفس لے آؤ میں اپنے ہر جگہ تے جمع اللہ پابندی لائی نہیں نبی طرفوں بھی پابندی کوئی نہیں اعلان ہو گیا نبی آیا علی جو بطول دے بوہے تھے نبی نے انما یرید اللہ لیذھبانکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا دی آیت پڑھی اندروں علی جو بطول دی آواز آئی ہے یا رسول اللہ دروازے تے کھلوون دا مقصد میرے آقا مسکرا کے فرمیندے اللہ دا آرڈر ہے تواڈے بوہے تے آیا اعلان اللہ دے حکم مطابق میں کر چھڑیے ابنا دی آیت نازل ہو گئی ہے میں پوتر چاہی دین میں پوتر چاہی دین میں پوتر چاہی دین اگر نبی علی بطول دے بوہے تے آ کے پتر منگے حرام نہیں مظہر شرازی منگے بدعت کیوں ہے حرام کیوں ہے شرک کیوں بدعت کیوں شرک کیوں حرام کیوں حقیقت چناندہ بہرحال رات گزرنتے آئی پورے مدینے پیر جی خوشیاں ہر کوئی تیاری کر رہے بس سیگے جمع دے اور نتیجہ پہ دینا سیگے جمع دے رکاوٹ کوئی نہیں کسا کیسا پتر بن کے ویساں 10,000 صحابہ دا گھارے 3 9 13 نبی دے سوریاں دے گھر سکے سورے نبی دے 13 گھٹ منو تو 9 سوریاں دے گھر تے 10,000 صحابہ دا گھر تے ایک علی دا گھر تھوڑی جی کوشش کرنی ایک گھر صحابہ دے نبی دے سوریاں دے علی دا ویڑے ساری رات خوشی ساری رات اساں جس ویلے گل کردے ہیں بر نبی دی ایک دھی آئی تے ساڈے نال بحث ہوندی ہے تے ساڈے تے اعتراض ہوندے بے نہیں 4 میں آدھا بے ٹھیک ہے سلام سن پیر کرم شاہوری تے جنہ آسان کیتا ہے کام آزادیاں با مبالچ اگر نبی دیاں 4 دھیاں تے ایک کیوں گئی دوجیاں کیوں نہ گئیاں تے بھائیاں سانا کیا بے اس واسطے دوجیاں نہ گئیاں جو دوجیاں اس ویلے موجود نانو پہلے حق ہو چکیاں دنیا چھوڑ چکیاں فوت ہو چکیاں اس واسطے ایک بطول آئی تے کلی بطول ہی پیو دے نال گئی دوجیاں 3 ہونیاں تے نال وینیاں پیر کرم شاہوری جھیڑے ہی مکا چھڑن گل ہے میرے نیڑی دی پہ کردہ کوئی دور دی تے ہے نہیں ساڑھے اپنے علاقے دی گل ہے تفسیر انہاں لکھی ہے ضیاء القرآن اے ضیاء القرآن یہ آیت چاہو تے اس آیت دا جیڑا ترجمہ تے اس دی تشریح جیڑی انہاں کیتی ہے ابنا آنا دی تشریح وہ فرمیندن بے علی انفسنا دی جگہ تے نبی دا نفس بن کے نہیں گیا کیونکہ شریف ماحول پیر صاحب فرمیندن شریف ماحول داماد بمانا دے بیٹا ہوندن علی ابنا دی جاتے اس صفحے نبی دا پتر بن کے گئے جتے حسنین گئے کوشش کری مطا تیرا سر ہلدہ ہوئے تیری زبان ہلدی ہوئے جتے حسنین پتر بن کے گئے انجے علی نبی دا داماد آئی داماد بامان دے بیٹا ہوندے بیٹا بن کے گئے میں آدھا پیر جی تو ان سلام ہے جیڑے کل تک جھیڑے تے مناظرے ہوندے ہیں تو سا گل ایک لفظ نال مکا چھوڑی میں آدھا چلو نبی دیاں دھیاں جو نائن اس ویلے اس دور اچدا ہجری تے 24 ذی الحج نبی دے باقی جو داماد موجود ہیں علی پتر بن کے گئے باقی پتر بن کے کیوں نہیں گئے کوشش کری حیدری جو پتر جو بن کے گئے تھے باقی پتر بن کے کیوں بہرحال ساری رات لنگ گئی تیاری ہوندی رہی رکاوٹ کے سن کوئی نہ جناب سلمان فارسی نے نبی نے آگے مبارک دی یا رسول اللہ سبحان اللہ آج مدینے دا ماحول ہی کوئی ہو رہے میرے آقا فرمایا کہ ڈٹھے جی ہر گھر خوشی
سرکار فرمائے جتھے جتھے جویں جویں جڑے رنگ وچ خوشیاں ہیں وانج پورے مدینے دیاں گلیاں چوکاں چ اعلان کر کے آکھ میرے نبی فرمایا جو میں اللہ آرڈر دیتا ہے کل ابناءنا نساءنا انفسنا انہاں صفاں چ او بن کے ویسی جدی زندگی وچ جھوٹ نہیں کیونکہ کل جھوٹیاں تے لعنت ہوے جدی زندگی وچ جھوٹ نہیں او یعنی سچیاں وینے سچیاں اعلان ہوندا گیا مخلوق سوندی گئی اور یار ادھے نال جھیڑا نہیں اسا مدینے جناب سلمان نان اسا مدینے جناب ابو ذر نان اسا مدینے بلال نان میں آدھا نبی دے صحابی 1,40,000 جو نبی دا صحابی ہے کو 5-7 صحابیاں نال تے نبی نہیں نا سان جو اعتراض کر دیں با فلاں فلاں ہستیاں نہیں مندے تے ساڑھے پچھے پتہ نہیں کہ تو لائے ہویا ہے اسا تیرے تے سوال کر دیا نبی دے جو 1,40,000 صحابی ہیں سارے ہیں تو مندے تو لکھاں دا انکاری ہو کے وات بھی مسلمان کچھ انصاف تکر بہرحال اے سارے نبی سویرے نکلے نبی نکلیں تے کتنے ہستیاں نبی دے نال صرف 4 نبی سمیت 5 کوشش کیتی کرو گل سمجھی کرو حضرت نوح دے ککڑ اور پیر ٹاپ کے نہ وگیا جناب نوح دا ککڑ آئی نا پیر سائیں جڑے ویلے 6 مہینے حضرت نوح دی کشتی چل دی رہی نا پانی تے آسمانی مرغے دیاں آوازاں کشتی تے آئیاں تے جڑے ویلے کوئی جودی ہے سرکار امیر کائنات دی زری تو سب ویک کے آئے ہو زری دے نال ایک اچھا جی ٹب ہے علی امیر المومنین دی زری نجف پاک اے اچھا جی ٹب ہے او ٹبا کوئی جودی آئی جودی آلا پہاڑ سی اتھے آگے جناب نوح دی جڑے ویلے کشتی لگی تے جویں او علی ویڈیو لائی کھڑے نے اتنا کنارہ آئی تے ایتھے آئی کشتی تے جناب نوح دے ککڑ پہلے چھال ماری ایک پانی چ لت اس واسطے ادو دی مثال بن گئی بجیڑا بندہ کال کرے بندے آدن وہ کیوں حضرت نوح دے ککڑ آل کال پہ گئی گال سمجھی کرو سوچی کرو وہ بڑا نالا کے پہ آدھے میں گزارش کیتی ہے نبی دے نال بندے کتنے ہیں بندے پہ دن 5 نبی سمیت 5 نبی دے علاوہ 4 2 حسنین جنہاں دے بارش فرمائے جنت دے جوانہ دے سردار ایک دھی ایک علی ایک جھولیچ ایک انگلی نال دھی کان پچھے دھی دی کان پچھے علی اے ہے مبالے دا منظر نبی دی اگے ہس نبوت دے قدمہ دے ہوتے طہارت دا قدم طہارت دے ہوتے جناب امامت دا قدم کیا بات ہے سبحان اللہ نبوت تے جناب سیدہ دا قدم جناب سیدہ دے قدم تے جناب امیر کائنات دا قدم قدمہ دا بھی تحفظ ہے قدمہ دا بھی پردے بہرحال جویں قرآن دی آیت ہے ابنانا تسا اپنے پتر لے آؤ میں اپنے پہلے نبی اپنے قرآن دی آیت دی ترتیب نال مبالو ہے پہلے بیٹے پھر نساءنا و نساءکم پھر عورتاں پچھے دھی انفسنا و انفسکم جویں قرآن دی ترتیب انجی نبی مبالے آستے ہستیاں لے کے چلے جیڑا میں نتیجہ دیونا چاہنا جھوٹیاں تے ہومنی ہے لعنت اللہ نے قید لائی کوئی نہیں نبی 4 ہستیاں اپنے سمیت 5 مدینے چو لے کے ٹورن 10,000 صحابہ دا گھر آئی 9 سوریاں دے گھران ایک علی دی حویلی آئی مسلمان تو آدھے ہکو جائے میں برابر کیویں مننا 10,000 صحابہ دے گھاری چوتے 9 سوریاں دے گھاری چو نبیین کو ایک بھی ایسا نہیں ملیا جنن رسول نال لے ونجیا علی دے گھر چو ایک بھی ایسا نہیں جنن محمد چھوڑ کے ونجیا ساڑھے نال کیوں لڑ دیں ساڑھے نال ویر کیوں کمیں دیں ویر کماتے اللہ نال ویر کماتے نبی نال جنہ اے سچے وکھائیں اے سچے میدان چاندے گئے حبشی اے جڑے نجرانی کھڑے ہیں انہ ہتھیار سٹے انہ معافی منگی انہ جزیہ دیتا اساں انہ مسلمانہ نالو کروڑ درجے انہ عیسائیاں بلند تصور کر دیاں جنہ عیسائیاں نبی دی دھی دا حیا کیتا
تے جڑے نبی دیاں دھیاں ہس ہس کے لٹ دے رہے ہیں اس کلمہ کے پڑھے اے کچھ دن رہ گئے چاند چڑھنے تساں یہ چاند محرم دا ویکھنا ہے اپنے ملک دے اپنے شہراں چ اپنی نگریاں اپنی حویلیاں سیداں ہاتھ جوڑ کے منت پہ کرداں دل ڈکھی راہ اللہ معاف کریں تساں اپنی حویلی چ ویکھنا ہے زینب جنگلہ چ ویکھنا ہے نانے دے دین دی بقا دی خاطر ٹریاں انج دین بچایا 53 چو 3 120 چو 12 85 یتیم چو کل 9 لے کے نانے دے شہر چ ولی دو جملے زیادہ پڑھ گئے جی میں لاکھ ویریز کردہ 120 مستور 85 یتیم 53 محمل جدہ ولیت صرف 3 علامہ مجلسی علیہ رحمہ بجان بہار الانوار چی جملے لکھے تے کہیں سوال کیتا علامہ اتنا پور کن گئے علامہ زمین تے متھا مار کے رننے تے رو کے آکھیا کربلا تو لے کے یزید دے دربار دے ویندیاں تک سارا راہ سادات دے کافلے نے کھا گئے جا تے سادات دیئے قبراں ہون تے سلار اس علاقے والے پاسو لے ہی نہیں نہ ویندے ہون تے آسان ہو گئے ہوائی سفرن علی امیر المومنین دیئے دھیاں جڑیاں جنگلائیں چوں جڑیاں رستیاں تو گزری ہیں میں نے قرآن دے 3 پاریاں دی قسم ہے جوان بندے دی طاقت نہیں نانے دے شہر تے نگاہ پئی رات روون والے پتر تے سوال کی تے سکیڑی نگری جناب سجاد فرمایا تیری نان کی نگری تیری داد کی نگری تیری ساوری نگری تینڈی پیک کی نگری 4 رشتے نے اس شہر نال پھپھی اماں تیرے میری آقا زادی فرمائے میرے معامل بہا میں چٹے دی نانے دے شہر چ ونجن دے لائق دی نہیں رہ گی روون والے غیور مومنین و سادات بہ گئے معامل لگ گئیاں کالیاں کائناتاں بشیر نو حکم دیتا نے گال تواڈے ذہن چ میں اشارہ کرنا بشیر اعلان کیتا مدینے نیاں گلیاں بازاراں چوکاں چ ہر کہیں دے جگر تے اثر ہوئے سیدزادہ جویں حنفیہ علی دے جلالیاں لے پتر دے جگر تے اثر ہوئے انج گھٹ جگر تے اثر ہوئے علی دا جلالیاں لا پتر گھوڑے تے چڑھیا گھوڑے دی واگ ہتھ چلی گھوڑا بھجیندے مدینے دے باہر اتھے آ کے گھوڑے دی واگ جھلیے جتھے تیرا تے میرا چوتھے امام رت روندہ بیٹھ گھوڑے تے بے کے گھوڑے دی واگ جھل کے فرمیندن رات روون والا رات تے کنٹرول کر تے میں علی دا پتر تیرے تے سوال کردہ میرے سوال دا جواب دے کالے خیمے کنہ دے خیمے دکھ لگ سی اس بندے تے جدے بندے دے کان سنیاں تو دے دل نو ارمان نہ لگا تکلیف ہو سی مذہب ذہن چ نہیں رکھنا مکان ذہن چ رکھنی ہے سویڑے دی غربت ذہن چ رکھیا ہے شیعہ بیٹھے ہو یا سنی تواڈے گھراں تے اللہ دی رحمت دا نزول ہوے میں علی دیاں دھیاں تے رولن دی قسم ہے چوتھا امام زمین تو تلیاں ٹیک کے اٹھے کم دے ہاتھ متھے تے لا کے دن چاچا سجاد بچڑے دا سلام ہووی جڑے لیا کہ نا سجاد پتر دا سلام ہووی روون والے غیور مومنین و سادات تھرک ماریے گھوڑے دی زین چھٹ گئی علی دے پتر کنو سر تو پیرا تقدید کر کے آدن 24 سال دی عمر تے 70 سال دا ضعیف کمر جھوک گئی داڑھی دا رنگ بدل گئی یکھاں چو رات لڑ دی کھڑی میرا 24 سال دا ہی تو 70 سال دا اتیادے میں سجادہ میرے آقا فرمیندن چاچا او ویلا یاد ہے جد میرے بابے کعبے دی سرزمین تے ناکے حنفیہ وطن تے ٹرون تے نوکران آکے جلدی معامل تیار کرو میرے بابے پوچھے حنفیہ تین وطن تے وینے معامل کیوں تیار کریں تے آکے نہیں میں وینے تے میری بہنہ میرے نال نہیں وینا تے میرے بابے آکے حنفیہ میں بہنہ دے بغیر میرے مشن دی تکمیل نہیں میری بہنہ میرے نال ویسن بابا چاچا آج تک میں نو جملے یاد ہیں تے آج تک منظر یاد ہے تو سنیامی چو تلوار کٹ کے زانو تے رکھ کے تلوار دے 2 ٹکڑے کر کے 2 ٹکڑے میرے پیو دے قدمہ سٹے میرے بابے آکے حنفیہ جوانہ دے زیور ہوں دن چاچا میں آج تک گال یاد ہے تو سا زمین تے ٹکر مار کے آکے حسین اے انہا جوانہ دے زیور ہوں دن جنانیاں بہنہ پردیاں چ بیٹھیاں ہوئن جنانیاں جنگلاں چ رول ونجے نو جوان تلواراں چ کیوں نے ماتم کردہ تیرے مذہب چ ماتم جائز ہے پین علی دی علی ادھی کنو زندگی دا کوئی علم دے اے انہا جوانہ دے زیور ہوں دن جنانیاں پردیاں چ بیٹھی ہوئن جنانیاں جنگلاں چ رول ونجے نو جوان تلواراں چاون دے لائق نہیں رہندے چاچا میں بازاراں ٹر دیاں ڈٹھی ہیں میں شرابیاں نال گلاں کر دیاں ڈٹھی ہیں
آ گئیاں پیکی حویلی چھوڑ دے ساری بات پیکی حویلی دھیاں استقبال کیتا چھوڑ دیتی ساری بات زیادہ پڑ گئے اماں مسنت تے بے نہیں میڈیا لائک دھیاں میں مسنت تے باہن دے لائک نہیں رہ گئے اماں ایک قالینہ توڑے آستے وچھوائیں اماں قالین تے بہو میری سین فرمین دی جدہ دے توڑے مام میں بھج دیں گھوڑیاں تو لتھے میرا مٹی نال پیار ہو گئے زمین تے عالمہ غیر معلمہ ابو تراب دی دھی زمین نو اپنی ملکیت سمجھ کے میری آقازادی زمین تے بیٹھے سامنے دھیاں میری آقازادی بھیراواں دا وین کر دیں میری مرشزادی دیاں دھیاں مامیاں دا وین سن کے رونی سیدزادہ نماز عشاء جناب عبداللہ پڑھ کے تپ دا زور آئی آسادی ٹیک تے پہلا قدم جعفر تیار دے لکھتے جگر جناب عبداللہ دا آن دے بابے دا اندر آیا وڈی دھی کو سڑیا کلثوم بیٹا جی بابا میں آکھیا نہیں ماں دے ٹر ونجن دے بعد اس حویلی دی اس ویڑے دی توں زینب بابا ماں دے ٹرن دے بعد توڑا حکم میں یاد ہے تے آج تک یاد ہے میں تے ناکھیا نہیں تیری ماں دا اصول آئی زیادہ دیر سوالی دروازے تے بیٹھا تیری ماں کو چنگا نہیں لگدا قدمہ تے ہاتھ لا گیا دیئے بابا میں کدی کسائیں سوالین دروازے تے بہائے میں سیدہ ہاتھ جوڑ کے ہر ازادار شیعہ سنی دی ہاتھ جوڑ کے منت کر کے جملہ آکھنا چاہنا میرے کول سیدہ نے بالبدل جملہ کوئی نہیں اس ویلے عبداللہ اشارہ کر کے آدھے اگر سوالن زیادہ دیر بوہے تے نہیں بہایا اے پھٹے برکے علی کون سوالن ہے زمین تے ٹکر مار کے رنیے تے رو گیا دیئے بابا سوالن نہیں میری اممہ زینب این جو جڑ کے آئین سکے پہچان ہی نہیں سکے تیرے یہاں فتوے آستے بہرحال جناب عبداللہ انج گئے جی وے جھکنو پانی آندے مظلوم دی غربت تے رومن آلے ہو جعفر تیار دے لکھتے جگر دے دووے ہاتھ جڑ گئے آن دے بابے دی آواز ہے علی دی دھی علی دا نوکر منت کریں دے یا اپنی حویلی چ لفظ سوالی سنیے تیرے جگر نو تکلیف ہوئی علی دا نوکر منت کریں دے مہربانی کر معافی دے میری آقا دی فرمائی دیئے چاچے جایا مجبور نہ کر چاچے جایا شرمندہ نہ کرتے اپنی حویلی چ لفظ سوالی آکھے لوگ باغی دیاں بھیڑا سڑیں دے رہن لوگ آدھے رہن جڑی نہیں ٹر سکدی باغی دی بھیڑ پیان دی جدہ سینہ ڈکھ دائے ماتم نہ کرے جڑے ماتمی نوجوان بیٹھے جملے تدیر کرے آئے جنہ ننہ تے رنے ڈھیر رنے عبداللہ حقل دے گیا دے ساریاں گلہ نہیں ایک گل دا جواب دے تیرے بھیراواں تے کربلا کیویں نبی سینہ دیا چاچے جایا بیمار مروے سے حقل دے گیا دے نیمہ دے زخمی پہلو دا واسطی پیو دی ضرب دا واسطی بھیرا دے جنازے چل گیا تیران دا واسطی علی دا نوکر منت کریں دے منڈس کربلا تیرے بھیراواں تے کیویں نبی جتنے جوان ہو شالا بھیڑا نصیب ہو میڈیا قضا دی فرمائی دیئے پوچھ نہیں تے اپنے جگر نو سمال گل لوکھی ہے نا سینہ دی اپنے جگر نو سمال عبداللہ دا جگر تے ہاتھ آیا سینہ دی ہون سوال کر عبداللہ دا کربلا تیرے بھیراواں تے کیویں نبی میڈیا قضا دی فرمائی دیئے سدون کربلا گئے ساڑھا 7ویں پانی بند ہوئے دا محرم دا دن چڑھے میری ماں بطول دے وسدے باغ تے لوٹی پہ گئی اکبر نو برچی لگ گئی غازی دے بازو کلم ہو گئے قاسم دی لاش تے گھوڑے بھج گئے جڑے لے کے غازی دی لاش تے گھوڑے بھج گئے 13 ضربہ نال میرا حسین دا محرم دی ڈھل دی دیگر مارا گئی ہے جملے مکدے گئے عبداللہ دی آواز علی دی دی ناراض نہ ہوئے وطن تو ٹری آئی میری جوڑی تیرے نال گئی آئی کیا میرے اونو محمد تیرے بھیراواں نال وفا نہیں کیتی سینہ دی حد کیتی نے جڑوائن لگے آئین خیمے چائے آئین دووے ہاتھ کمرے متھے تلا کیا دے نمہ وطن دے ولے ساڑی طرفو ساڑے بابے نیویں سلام دے جنہ علی دی دھیر دو ہاتھ متھے تے آئین عبداللہ زمین تے ٹکر ماریے وین کر کے رونے تے رو گیا دے میرا اللہ انشاءاللہ میں مر گیا ہوا علی دی عالمہ غیر مولمہ دھیری آواز آئیے چاچے جایا پتر اتنے پیارا نیند نال ٹورے کیوں آلی حقل دے کیا دے پتران دی وجہ تو نہیں جڑوے لیتے ہیں پتران دا سلام پہنچائے تیرے دوئے ہاتھ متھے تے آئے میں نگاہ کیتی ہے تیرے ہاتھا تے میں نے رسیاں دے نشان نظر آئے میں نے پتہ لگا ہے بدماشا چٹر دی رہی ہیں شرابیاں چنروار